اسیں نکے نکے ہاں تے جدوں گھروں نکلنا کرنا نا، تے ساڈے بزرگاں نے آکھنا کرنا کہ پتر، راہ دے وچ اگر تینوں کوئی کھان والی چیز دے تے نہیں کھانی۔ سکول جاندیاں یا سفر دے اتے اگر تینوں کوئی شے دے نا کھان واسطے، تے اوہدے کولوں نہیں کھانی۔ اج وی میں کسے سفر تے نکلن لگا نا، تے میرے بزرگ مینوں آہندے نیں، "پتر، ہر تھاں نہ ٹر جایا کر، ہر تھاؤں کھایا نہ کر۔" ایہہ کئیاں دوستاں مینوں مشورہ دتا اے کہ یار، ہر کسے دے کہن تے ہر تھاں نہ ٹر جایا کر یا ہر تھاؤں نہ کھایا کر۔ تے میں اوہناں نوں اگوں جواب دینا، میں، یار، اک بندہ اینی چاہت دے نال، محبت دے نال بلاندا اے، اگر اوتھے بندہ نہ جائے تے اگلا سمجھدا ہورے آکڑے اے، یا جا کے بندہ کھائے کجھ وی نہ تے اگلا بندہ سمجھدا ہورے کیوں نہیں کھاندا۔ کئی اوہدے ذہن چ خیال آؤندے نیں۔ خیر، میں نوشہرہ ورکاں آیا، ایتھے بہت سارا پیار ملیا، بڑیاں ساریاں چاہتاں، محبتاں، میں لفظاں چ بیان نہیں کر سکدا۔ جتھے اینا پیار ملیا، اینی چاہت ملی، اوتھے اک بہت وڈا لیسن ملیا، سبق ملیا۔ نوشہرہ ورکاں توں پہاڑ والے پاسے اک پنڈ اے رجادہ، اظہر ملہی نے میری دعوت کیتی۔ اوہدے کولوں ہو کے میں واپس پیا جانا ساں نوشہرہ ورکاں۔ راہ دے وچ نا، نوشہرہ ورکاں انٹر ہویا جو ہاں، راہ چ اک بندے نے نا اگے گڈی لا لئی کار۔ "السلام علیکم جی۔" میں، "وعلیکم السلام۔" "ایہہ اویس گھمن سیالکوٹی؟" میں، "جی۔" "اسیں تہاڈے بڑے وڈے فین آں، اسیں تہانوں بڑا سننے آں، ایہہ اوہ۔" اوہنے نا کال لا لئی اک دو ہور دوست نوں کہ گھمن صاحب ایتھے۔ خیر، اوہ مینوں اوہناں نے بڑا اصرار کیتا، بڑی ضد کیتی تے مینوں آکھن لگا، "جی 2 منٹ آؤ گھر، اوتھے بہنے آں، گپ شپ کرنے آں۔" تے میں سادہ، اج وی میں اپنے آپ نوں سادہ بندہ سمجھنا۔ میں اوہدے نال ٹر گیا، جا کے جھٹ بیٹھے آں، چائے لیاندی۔ میں اوہناں نوں آکھیا، میں چائے پیندا ای نہیں، تے واقعی نہیں میں پیندا۔ اوہ ضد کرن وی چاہ پیو، میں کہیا، یار، میں چاہ پیندا ای نہیں، نالے گرمی اے، اینی گرمی چ کیہڑا پاگل چاہ پیندا؟ جدوں اوہناں بہت زیادہ ضد کیتی نا، تے میں کہیا، یار، میں تہانوں دسیا میں چاہ نہیں پیندا، تے وچوں اک بندہ بولیا، "ایہہ چاہ تے تہانوں پینی پینی۔" ہن بندے دی چھٹی ایس جیہڑی اے نا، ہر بندے چ عقل ہوندی اگر اوہنوں استعمال کرے تے۔ میں جدوں اوہنے آکھیا نا پینی پینی اے، تے مینوں نا تھوڑا جیہا لہجہ وی میرا تلخ ہویا۔ میں کہیا، کیوں پینی پینی؟ میں اوہ چاہ دا کپ نا، مطلب، انج پراں کر چھڈیا۔ میں کہیا، نہیں پینی میں چاہ۔ اوہناں نے اوہ اوزار وغیرہ کڈھ لئے تے مطلب میرے تے پریشر پان دی کوشش کیتی۔ میں آکھیا، تہانوں پتہ نہیں اس گل دا، تہاڈے اگے پچھے میری سیکیورٹی پھردی اے پئی۔ میں کوئی للو پنجو نہیں تہاڈے ایتھے آ کے بیٹھا واں۔ تہانوں ایہہ پتہ وے کہ میں آ گیا تہاڈے نال تے کی کوئی معمولی بات اے؟ تسیں ایزی لے رہے ہو اس گل نوں۔ میں آکھیا، ایتھے متیکی ورکاں توں لے کے رجادے تک، اس توں تہاڈے اگے پچھے نوشہرے دے، قصہ مختصر، میں تہاڈے جیہاں نوں خبر اے کہ میں اس ٹائم ایتھے بیٹھا ہاں۔ جدوں میں اوہناں نوں تھوڑا جیہا تعارف کروایا نا گھٹ کے، پتہ نہیں اوہناں دا کی ارادہ سی، کی سی چاہ دے وچ یا کوئی کی معاملہ سی، کی اوہ چاہندے سن۔ جدوں میں اوہناں نوں اگوں تلخ لہجے دے نال معذرت، معافی، ایہہ اوہ، میں آکھیا، حضرت، تہانوں ایہہ پتہ اے کہ جیہڑا اک بندہ آسانی نال مل جاندا اے، اویلیبل اے، اوہ کوئی للو پنجو ای ہوندا اے۔ ساڈے پنڈ دا اک بندہ سی، اوہ اکثر دشمنی والا سی۔ اکثر اوہ کتے جاندا ہوندا سی نا، اوہنوں کوئی چاہ دیندا سی یا کھانا دیندا سی، یا تے اگلے نال کپ وٹا لیندا سی چاہ دا۔ میں خود ویکھیا اپنیاں اکھاں دے نال۔ یا اوہدے بچے نوں پہلاں پیا کے فیر خود پیندا سی، یا اوہنوں کھانا شروع کرا کے فیر خود کردا سی اوسے پلیٹ دے وچوں۔ ایہناں گلاں دے وچ بہت زیادہ فائدے نیں۔ نہیں سا مندا ہوندا۔ اج توں لے کے بزرگاں دی ہن منا کراں گا کہ ہر تھاں نہیں کھانا، ہر تھاں بغیر تحقیق کرن توں نہیں جانا۔ میں اگے وی ایہہ گل کیتی اے، جنہاں نوں سر تے چڑھانا آؤندا نا، اوہ سر توں لاہنا وی جاندے نیں۔ اس واسطے کسے نوں ہلکا نہ لو، کسے نوں ایزی نہ لو۔ اگر تہانوں آسانی دے نال کوئی اویلیبل اے، اگر آسانی دے نال تہانوں کوئی مل گیا تے اوہدی قدر کرو، اوہدے نال ڈرامے بازیاں نہ کرو۔ اگر تہانوں فری دے وچ کوئی مل گیا اے تے اوہنوں للو پنجو نہ سمجھو، ایویں مذاق نہ سمجھو۔ کوئی ہیرا تہاڈے ہتھ چڑھ گیا، اونج تسیں اس اوقات دے مالک نہیں سو، تسیں اینی ویلیو دے مالک نہیں سو، تہاڈی اپنی اینی حیثیت نہیں سی کہ تسیں اوہدی قدر نہیں کر سکے۔ اک عزت دار بندے نوں مرن توں زیادہ اپنی عزت بچان دی فکر ہوندی اے۔ یار، عزت کمائی بڑی اوکھی جاندی اے، نکل انج ای جاندی اے، ضائع انج ای ہو جاندی اے۔ عزت بچائی بڑی اوکھی جاندی اے۔ عمراں لگ جاندیاں نیں عزتاں کماندیاں، نسلاں لگ جاندیاں نیں عزتاں بناندیاں، گوان لگیاں 5 منٹ وی نہیں لگدے۔ اس واسطے کر کے جیہڑے بندے دی عزت نہیں، اوہ بندہ ہویا نہ ہویا اک برابر اے۔ میرے واسطے میرے فالوور، میرے چاہن والے، میرے پیار کرن والے، میرے محبتاں کرن والے بہت زیادہ اہمیت دے حامل نیں۔ میں بہت زیادہ رسپیکٹ کرنا اپنے پیار کرن والیاں دی۔ اور میں کئی دفعہ ایہہ گل آکھی، میں جھکا نہیں، میں بکا نہیں، کہیں چھپ چھپا کر کھڑا نہیں۔ میں جھکا نہیں، میں بکا نہیں، کہیں چھپ چھپا کر کھڑا نہیں۔ جو ڈٹے ہوئے ہیں محاذ پر، مجھے ان صفوں میں تلاش کر۔